فضیلت جناب ناصر علی غائب صاحب کی بسم اللہ سوال محترم کی اجازت رہی جو ہم آئیے صاحب صدر جناب لطیف شاہ بھائی صاحب مار تنویر صاحب جی بسم اللہ کہ ملبوس لباس ملبوس سفید لباس دے وچ ملبوس سفید لباس دے وچ ایک میت نو خلقت رو پئی کہ ملبوس سفید لباس دے وچ ایک میت نو خلقت رو پئی میری سیک پئی واصف زندگی بار تیرے یار کرے سی سو پئی اور کھلی تیز ہوا ارمانا دی کھلی کہ ملبوس تنویر بھائی کے ملبوس سفید لباس دے وچ ایک میت نو خلقت رو پئی میری سیک پئی واصف زندگی بار تیرے یار کرے سی سو پئی اور کھلی تیز ہوا ارمانا دی انج بدن سڑندی لو گئی انج بدن سڑندی لو پئی تیرے ٹریاں تیب نگاہیں دی کوٹھی ساری زندگی واسطے جو اور ارمان تنویر بھائی ارمان افسوس تے ہنج دا ماتم ارمان افسوس تے ہنج دا ماتم لکھا کی اس بشر دی شان اچ بس لکھنا صاف شفاف سنیتا ہو دے کوئی نہ فرق ایمان اچ اور لوٹی پائے گئی ادب دے گلشن نو گئی ماں بولی نقصان اچ جیڑے ناصر تیب دا مانا سے او سوئی گئی وانج گستان اور کھاتی ویندہ ہے سوکڑا زندگی نو ایک پھٹ گئے بشر دنادا جیڑا واسے فردے کان سجندائی نیت سوچ پیار وفادا اور ملے نفسن زیکا تل جو موتے اے منیا امر خدا دا کرو ناصر تیب دی بخشش دا اللہ پاک تو گرد دعا دا اور توتا ٹوٹ گئے تیریاں یادانو اساں گل لا رونا تیبا توتا ٹوٹ گئے تیریاں یادانو اساں گل لا رونا تیبائی واہ قسمت تیرے آرامہ تے اساں روز کھلونا تیبائی اور ہن مکڑے سفر وراگا دے اساں کلیاں ہونا تیبائی تیتو پھٹ کے واصف کھوہ جواندہ بے وسمہ جوانا تیبا اور تینوں کملیاں وانگ ڈوڈندے پہے آئے اساجی کے تینوں کملیاں وانگ ڈوڈندے پہے آئے کدے ہو گئے اور یکدم غیبے تیرے نکھڑیاں سونج گئی دیستے ہو گئی اوکھی نبدی پیوں سیبے اور میری اکھی نو واصف روان دا ساری عمر دا لاگیوں اے بے تیری حسڑ مرندی ہے اجڑیاں نو کدے واقعیوں نصر دے بے اور او گئے ہوئے واپس کئی نہیں ہٹ دے جیندی بن گئی قبر جگیرے پیچھے حسڑا ادھرا رائے ونجڑا ہے خوب ونجڑا سینے تیرے اور بے سختہ لڑے ہوئے کئی نہیں رکنے میری آنکھ چو واصف نیرے اکھی سوچ گئیاں تیب نو رو رو کے جے نو پھوڑ لیا تقدیر